منزل کے وسیلے بغیر یارو نہ کوئی خاص پہنچے نہ کوئی عام پہنچے منزل اٹھے وسیلے بغیر یارو نہ کوئی خاص پہنچے نہ کوئی عام پہنچے تے بنا کوڈ تے فون بغیر یارو کسے جگہ تے کوئی نہ پیغام پہنچے تے کوہے دور تے رابطہ پیا کرنا او موسیٰ کریں سلام پہنچے یا درود پہنچے یا سلام پہنچے یا درود پہنچے یا سلام پہنچے اور انتظامیہ کی نظر شیئر کراؤں کہ ادب نال نبی دی میں شان دسا کہ پیا آواز دا شور کی پوچھنا ہے تے لگے انج زمین تے چن ٹردا میرے سونے دی ٹور کی پوچھنا ذرا ذوق سے سبحان اللہ کہہ دیں لگے انج زمین تے چن ٹردا میرے سونے دی ٹور کی پوچھنا تے رب نبی دا تے نبی یا رب دا اور رشتہ دوواں دا ہو رکی پوچھنا اے او چل دی پنجے دا زور کی پوچھنا او دے پنجے دا زور کی پوچھنا اے او دے پنجے دا زور کی پوچھنا اے اور مولا علی مشکل کشا کی بارگاہ میں ایک رباعی پیش کروں گا کہ مولا علی دی ہور کی شان پوچھنے کہ نظر کرے تے کنڈے نو کلی کردا اوئے مولا علی دی ہور کی شان پوچھنے او نظر کرے تے کنڈے نو کلی کردا اوئے مولا علی دا لگدا کچھ بھی نہیں جیڑا خیر اگے جا کے تلی کردا تے مولا علی او چاندے جس دا پلا ناسی اوئے اللہ پاک بھی آشدی پلی کردا اوئے منکر سڑدا علی دا نا سن کے سنی ہر ویلے علی علی سنی ہر ویلے علی علی کردا سنی ہر ویلے علی علی کردا او ویکھے سنی ہر ویلے علی علی کردا اور شیر کا ذکر ہے کہ میرا پتہ کی پوچھ دے ہو یارو کہ بھورا میں تے نبوت دی کلی دا ہاں سارے ولیاں دا ہاتھ میں خادم پر منن والا میں مولا علی دا سارے ولیاں دا ہاتھ میں خادم پر منن والا میں مولا علی دا اوئے مینوں حافظ حافظ نہ آکھو او پتر
گلی دا پتہ میں تے مدینے دی گلی دا پتہ میں تے مدینے دی گلی دا اوے کتا میں تے مدینے دی گلی دا اور قبر کے بارے میں ایک روایت پیش کروں گا کہ جد میں مرا سرکار دا نام لے کے ذرا ذوق سے سبحان اللہ کہہ دیں جد میں مرا سرکار دا نام لے کے تے دفنان والے او اے کرم کماں چھڈیو تے جاندا ہووے مدینے نورا جیڑا اس راتے قبر بنا چھڈیو تے لکھ کے کفن تے نام سرکار والا او کفن گلے مٹی شہر مدینے دی پا چھڈیو ارے قبلے گورو بھائی پیش کروں گا کہ جے کر جلوہ توحید دا ویکھنا کہ جے کر جلوہ توحید دا ویکھنا تے پردہ میم دا ذرا اٹھا تے صحیح اے دے وچ توحید نے لائے ڈیرے سر کملیا ایتھے جھکا تے صحیح تے سونے نبی نو اپنے جیا آکھے او گرے بان چ جاتی پاتے صحیح او میرے نبی نے پلک تو چن لایا او تو کوئی چڑی بنے رے تو لا تو کوئی چڑی بنے رے تو لا دے سہی او تو کوئی چڑی بنے رے تو لا دے سہی اور ایک بالکل نئی روایت ہے کہ ایک دن بلبل نے کوئل نو دتا تانا سر قبل ذرا غور ہے ایک دن بلبل نے کوئل نو دتا تانا نہورے کیڑی تقسیر نو پھڑی ہوئی ہے نی تیری مست آواز تے رنگ کالا ہورے حسن دے نال تو لڑی ہوئی ہے تے گل سن کوئل نے موڑ جواب دتا نی میں تے کسے میں تے عشق محمد چسڑی ویاں میں تے عشق محمد اور آخری بھائی ہے عید آئی تے میرا یار نہیں آیا تے شالا شیطے نظر نہ جمدی سکھا والی اسیاں آتے سکھ نل سوئے تے میں رات گلارا ہمدی یار فرید میرا یار نہیں آیا او میری عید کسے نہ کم Thank you.